السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه وأزواجه وذرياته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك، صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. حضرات ذی وقار، میرے اندر اتنی ہمت تو نہیں کہ میں آج کچھ بیان کر سکوں، لیکن دادا ابو جان جب بھی ہم یورپ سے واپس آتے تھے تو ہمیں ہمیشہ یہی نصیحت فرماتے تھے کہ بیٹا آپ نے بھی دین کا کام کرنا ہے، بیٹا آپ نے بھی دین کا کام کرنا ہے. الحمدللہ یورپ کے اندر جب ہم دیار غیر کے اندر ان کافروں کو دیکھتے ہیں، وہاں پہ جو بے ایمان ہے ان کو دیکھتے ہیں، تو اللہ رب العزت کا شکر ادا کرتے ہیں کہ اللہ رب العزت نے ہمیں اپنے محبوب کا امتی بنایا ہے. حضرات ذی وقار، مجھے حکم دیا گیا، کیونکہ دادا ابو مجھ سے یہ تقریر جب میں ان کو یاد کر کے سنائی تو وہ مجھ سے یہ بار بار سنا کرتے تھے، وہ بار بار سنا کرتے تھے. حضرات ذی وقار، اللہ رب العزت نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا، ورفعنا لك ذکرک، اے محبوب اسا تواڈا ذکر تواڈی خاطر بڑا بلند کر چڑھیا ہے. ایسی تواڈا ذکر تواڈی خاطر بڑا بلند کر چڑھیا ہے. حضرت جی وقار، آؤ میں تانوں دساں کہ اللہ رب العزت نے اے ذکر کنا کو بلند کیتا ہے. خدا فرماندا ہے، جتھوں تک میں خدا دی خدائی ہے اوتھوں تک میرے سونے محبوب دی محبوبائی ہے. جتھوں تک میرے خدا دی خدائی ہے اوتھوں تک میرے محبوب دی محبوبائی مصطفیٰ ہے. حضرت جی وقار، اے قرآن دے الفاظ نے، میری تقریر دی جان نے، تے اسا ساریاں دی بخشش دا سامان ہے، تے میرا ایمان ہے، جن نے قرآن سمجھ لیا انہیں ساری کائنات سمجھ لی، کیونکہ ہر چیز دا علم قرآن دے اندر ہے. مثلا جغرافیہ دا علم قرآن دے اندر، ریاضی دا علم قرآن دے اندر، سائنس دا علم قرآن دے اندر، ٹیکنالوجی دا علم قرآن دے اندر. حضرت جی وقار، زمین دا ذکر قرآن دے اندر، آسمان دا ذکر قرآن دے اندر، پہاڑاں دا ذکر قرآن دے اندر، بلندیاں دا ذکر قرآن دے اندر، چوٹیاں دا ذکر قرآن دے اندر، انسان دی پیدائش دا تذکرہ تے ذکر قرآن دے اندر، ضابطہ حیات زندگی گزارن دا طریقہ تے سلیقہ قرآن دے اندر. حضرت جی وقار، ماں باپ دا ذکر قرآن دے اندر، احترام دا ذکر قرآن دے اندر، مکے دی باتاں قرآن دے اندر، مدینے دے تذکرے قرآن دے اندر. حضرت جی وقار، سارے دا سارا قرآن ہی میرے محبوب دی نعت بن کے نازل ہویا ہے. حضرت جی وقار، اگر گفتگو کیتی جائے تے گفتگو بلی لمبی کیتی جا سکتی ہے. حضرت جی وقار، جدو میں یورپ دے اندر دوجے اپنے نوجواناں نو جڑے میرے اہم عمر نے انہاں نو ویکھنا وا، تے انہاں وال انہاں دی صورتحال نو ویکھنا وا، جے میں کم تے ہووا، جے میں سکولے ہووا، جے میں کتلے ہووا، انہاں نو میں پوچھنا وا، یار سناؤ تانوں دعائے قنوت آندی ہے؟ تانوں اے کلمے آندے نے؟ تانوں دسو تجھے دوسرا کلمہ آندا ہے؟ تانوں نماز آندی ہے؟ حضرت جی وقار، وہاں کی یہ حالت ہے کہ ان نوجوانوں کو یہ کلمے، یہ دعائے قنوت وغیرہ، نماز جنازے کا طریقہ نہیں آتا، الحمدللہ. لیکن ہمارے دادا جان نے ہمیں یہ بتایا ہے کہ بیٹا جب بھی کسی کو دیکھو وہاں پہ اسے یہ پوچھ کر اسے یہ بات سکھا بھی دو. الحمدللہ جب کوئی میرا دوست بھی ہوتا ہے، اگر میرے ساتھ کوئی کام کر رہا ہے تو اسے بھی میں پوچھتا ہوں، اگر اس کو یہ چیز نہیں آتی تو اس کو سکھا دی جاتی ہے. یہ صرف اور صرف حضور علیہ السلام کی نظر کرم کی وجہ سے ہے، اور ہمارے دادا ابو جان کی جو ہمارے ساتھ دعائیں ہیں، جو ہم وہاں پہ، ہم ہوتے تو دور ہیں، ہم یہاں جسمانی طور پر تو دور ہوتے ہیں، لیکن ہماری روح ہمیشہ ان کے ساتھ ہوتی تھی.